میرا نبی مکے دے اندر تے قرآن مکے دے اندر، جے میرا نبی مدینے دے اندر تے قرآن مدینے دے اندر، جے میرا نبی حجرے دے اندر تے قرآن حجرے دے اندر، میرا نبی گلی دے اندر قرآن گلی دے اندر، میرا نبی مسجد دے اندر قرآن مسجد دے اندر، میرا نبی کعبے دے اندر قرآن کعبے دے اندر، میرا نبی بازار دے اندر قرآن بازار دے اندر، میرا نبی غار دے اندر قرآن غار دے اندر، میرا نبی چادر لوے تے قرآن بندا ہے، میرا نبی مسکرائے تے قرآن بندا ہے، میرا نبی بولے تے قرآن بندا ہے، میرا نبی چلے تے قرآن بندا ہے، میرا نبی ہاتھ اٹھائے تے قرآن بندا ہے، میرا نبی کنگھی وائے تے قرآن بندا ہے، اے میرا نبی مسکرائے تے قرآن بندا ہے، میرے نبی بھی ایک ایک ادا قرآن ہے۔ اس واسطے اسی آنے چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام۔